ہاتھ سائیں دا جے تائیں ہاتھ وچ ہا بے چنت نکنگلے رہ گئے ہیں سائیں سر تے ہا سر کاشا سے اندے ہاتھ چاوان تے چھہ گئے ہیں اندے ہاتھ تے نہ کوئی ہاتھ آوے تاؤں ہر کئی دے ہاتھ سہ گئے ہیں اندے ہاتھ دی خادم میل ہاسے اون ہاتھ دو دے اسا لہ گئے ہیں استاذ و شورا سائیں مصطفیٰ خادم سے بسم اللہ الرحمن الرحیم سارے دوستیں کو سلام تھی گیا سی اپنے حصے سنی حاضری ایک دو کتا ایک دو ڈوڑا ایک نظر کتا سماعت فرمے سو سمندر ترس گو شیطان سمندر ترس گو شیطان نپھر ہیں فرس گو شیطان سمندر ترس گو شیطان نپھر ہیں فرس گو شیطان زمانے کو ادب دیسو محبت کر سکو زمانے کو ادب دیسو محبت کر سکو شیطان اور سبھے در بھر سکے جیرہا یوں کافی افضل سبھے در ہر سگے جیرہا حیاتی ہر سگے جیرہا وہ خادم امر تھی لے محبت کر سگے جیرہا وہ خادم امر تھی لے حیاتی محبت کر سگے جیرہا دو شیر بے کے جیویں کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے خوب ہے کافی اور ردیف کا نبھان ہے شورا ہمارا جیویں کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے تو ہادو بھی ایویں مطلب دے یارو دیکھنا پوندے جیویں کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے تو ہادو بھی ایویں مطلب دے یارو دیکھنا پوندے اون آکھے عشق دے اندھے متھاجو کیا کھڑے دے دو اون آکھے عشق دے اندھے متھاجو کیا کھڑے دے دو میں آکھے حسن دے سوجل ستارو دیکھنا پوندے اون آکھے عشق دے اندھے متھاجو کیا کھڑے دے دو میں آکھے حسن دے سوجل ستارو دیکھنا پوندے دو ڈوڑے وہ بھی ہکے کافی تھے کہ تیری سیک دا سایہ جائیں نہیں دا تیرے سیک وند خاک نشین تے آئے تیری سیک دا سایہ جائیں نہیں دا تیرے سیک وند خاک نشین تے آئے دھوئے نال اسمان دی سانج رلی اسمان دے پیر زمین تے آئے دھوئے نال اسمان دی سانج رلی اسمان دے پیر زمین تے آئے بت سہادی کھیڑچ خادم دے احساس دا عکس جبین تے آئے تیری موج دا موت محابہ ہے من مومن تھائے دل دین تے آئے من مومن تھائے بت سہادی کھیڑچ خادم دے احساس دا عکس جبین تے آئے تیری موج دا موت محابہ ہے من مومن تھائے دل دین تے آئے یہ کافی اول دیکھ سکتے اللہ کہ تیرے آمن تے ساہ سرت لدھی ہر وہم گمان یقین لگے کیا بات ہے تیرے آمن تے ساہ سرت لدھی ہر وہم گمان یقین لگے تیرا مل پومن ول کھل پومن آرام لگے تسکین لگے تیرا مل پومن ول کھل پومن آرام لگے تسکین لگے کیفیت ملازہ فرمیشہ کے لئے لینے چکے توڑے خواب چاہیں تو آتا گئی کیا بات توڑے خواب چاہیں تو آتا گئی آ گئی تا خواب حسین لگے توڑے خواب چاہیں تو آتا گئی آ گئی تا خواب حسین لگے خواب کی تھا تیرے نقش قدم تے نیندر پیا تیرا خادم تخت نشین لگے کیا بات ہے سر خوبصورت ہے کیا بات ہے کیا بات ہے تیرے نقش قدم پہ نیند پیا کیا بات توڑے خواب چاہیں تو آتا گئی آ گئی تا خواب حسین لگے تیرے نقش قدم تے نیندر پیا
تیرا خادم تخت نشین لگے کیسر دے حکم دے کہ تصویر تے نظران نہیں ٹک جان جڑا سامنے آیا کیا تھی کیا بات ہے اور میں یہ اپنا ایک بھوت پڑے ہوتا کہ نواں رنگ دینا پیا کہ تصویر تے نظران نہیں ٹک جا جگہ سامنے آیا کیا تھی سی جے کو سوچ کے گونگے تھی گئے ہیں جگہ اون الوایا کیا تھی سی جے کو سوچ کے گونگے تھی گئے جگہ اون الوایا کیا تھی سی جگہ نندران کھس کے اون خادم کوئی خواب دکھایا کیا تھی سی جہنے ملن دی آستے جی دے ہیں انہیں ہجر ستایا کیا جہنے ملن دی آستے جی دے ہیں انہیں ہجر ستایا کیا تھی سی تے انہیں میں اپنے وعدے تو ہی نہ مکرام ایک لوڑا سر ایک ڈوبیا دوڑا سنو دوڑا ایک دو سنو اچھا آج چکے شادی دا میل کوئی کہیں دے نامے تھی وہاں کو شادی ہے جی تیرے نامے تھے ہیں نہ تھی گئے گمنام سروں نہ گئے ہاسے کیا بات ہے شاعری لفظ لکھی ہے لیکن اور ایک ایک لفظ اپنے اپنے معنی نہ لائے تیرے نامے تھے ہیں نہ تھی گئے گمنام سروں نہ گئے ہاسے تائیں نال رلائے کچھ ٹور پہ تیرے راہتے رول دے پائے ہاسے حفاظت دیکھ سو کہ تیرے ہاسے ہن اسا ہاسے پہ تیرے ہاسے ہن اسا ہاسے پہ نہ جاگدہ ہاسا تھائے ہاسے تیرے شوق کے خادم وک پہ ہیں نہ تو بے قیمت لاش ہے کیا بات تیرے شوق کے خادم وک پہ ہیں نہ تو بے قیمت لاش ہے ہاسے ہجر دے گالی کریں دے ایسا سارے وصل دے لمحے کوئی تھوڑا جا کہیں چنگائی بھی یاد کی تھی تو مل پئی بلدے باہیں وچ سنگڑی جائیے کائنات یقین کیا بات ہے سر کیا بات ہے خوبصورت تو مل پئی بلدے باہیں وچ سنگڑی جائیے کائنات یقین آئی آنکھ دے اوچ تو اڈر کرائی تیرے قدمیں تائیں برسات یقین میں خادم تو مخدوم میڈا تیری ذاکر ہے میری ذات یقین متا کل دا نہیں ہوئے حشر دا نہیں بس جاگ دے رہا ہوں آج رات یقین کل دا نہیں ہوئے حشر دا نہیں بس جاگ دے رہا ہوں آج رات یقین غزل دے کچھ شیر نوجوان بڑا اچھا غزلہ لکھ دے پہن کچھ جدید غزل آتے ہیں میں کوشش کی تھی نوجوان دی میں سنگ بنا کے نال رلن والی کلہپ دی قید کو لیندے نہ محفلاں منگ دے کلہپ دی قید کو لیندے نہ محفلاں منگ دے سکون منگ دے میرا دل پتے کتھاں منگ دے کیا بات سکون منگ دے میرا دل پتے کلہپ دی قید کو لیندے نہ محفلاں منگ دے سکون منگ دے میرا دل پتے کتھاں منگ دے اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے بدن کو ویچ کے شاہجہاں سہولتاں خوبصورت ہے سر اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے بدن کو ویچ کے شاہجہاں سہولتاں منگ دے کوئی ایجا خوف ہے تاری تھا اندھارے دا کوئی ایجا خوف ہے تاری تھا اندھارے دا غریب گھر جے بنے دے تا بجلیاں منگ دے کوئی ایجا خوف ہے تاری تھا اندھارے دا غریب گھر جے بنے دے تا بجلیاں منگ دے ای بے محاب زمانے تے سا گھنن والا ای بے محاب زمانے تے سا گھنن والا قدم قدم تے محابے دے ہاتھ کڑیاں منگ دے کیا بات ہے سر قدم قدم تے بے محاب زمانے تے سا گھنن والا ای بے محاب زمانے تے سا گھنن والا قدم قدم تے محابے دا ہاتھ کڑیاں منگ دے جیرے شیر میں کو رویا بھی ہے کھلائے بھی ہے تو پگ دے پیچ ودھا کے نہ قد ودھا اپنی پیچ ودھا کے تو پگ دے پیچ ودھا کے نہ قد ودھا اپنی طلب دا توق تا میچے جا گرد نہ کیا بات ہے طلب دا توق تا میچے تا گرد تو پگ دے پیچ ودھا کے نہ قد ودھا اپنی طلب دا توق تا میچے جا گرد نہ منگ دے اور ان کو یقین ہے میدہ ہے مصطفیٰ خادم ان کو یقین ہے میدہ ہے مصطفیٰ خادم اجان بوچھ کے ولاوی وضاحتاں منگ دے ان کو یقین ہے میدہ ہے مصطفیٰ خادم اجان بوچھ کے ولاوی وضاحتاں منگ دے
اپنی فرمائش تے چھوٹی بہن دی ایک نظر سنا کے اجازت چاہتا ہوں کہ کڑی دے ایسی وہ تو پرانی تھی اچھا چلو ٹھیک ہے یہ بھی پرانی اچھا میں کو نہیں آپ کو میں ایک شوق ٹھرک جا ہوندا اوکھے کافی تے لکھن صحیح تے اللہ پورا ہی کر رہا کہ اور بلا جیری حالت وچ کھڑا کہ جیرا سینے دے وچ ساہ سمانا ودے بڑھے پاس آڑے گالی جیرا سینے دے وچ ساہ سمانا ودے چینا چینا ودے دانا دانا کیا بات ہے باہر چاون دے دعوے کرے دا ہا بہت جیری رمضے چی کوئی محسوس کرے باہر چاون دے دعوے کرے دا ہا بہت بے مہارا ودے بے پلہانا باہر چاون دے دعوے کرے دا ہا بہت بے مہارا ودے بے پلہانا ودے اور سر تے اسمان چاہدہ ہا ہر گال تے سر تے اسمان چاہدہ ہا ہر گال تے سروں ننگا ودے پیروں سر تے اسمان چاہدہ ہا ہر گال تے سروں ننگا ودے پیروں رانا ودے اور کتنے لوگ نہ مکروز ہو سی پتے کتنے لوگ نہ مکروز ہو سی پتے جیرا اللہ دے نا دے وکانا کیا بات ہے کتنے لوگ نہ مکروز ہو سی پتے کتنے لوگ نہ مکروز ہو سی پتے جیرا اللہ دے نا دے وکانا ودے اور بھاگ کپاہ جا نشانہ نشاپور وجن چندر چندرا ودے سج سیانا ودے بھاگ کپاہ جا نشانہ نشاپور وجن چندر چندرا ودے سج سیانا ودے ہن ایکو اے سن دے ہیں روز اجے تے سن دے ویندے ہیں جد کنا کولو سن دی لے کنا تک سن دے راسوں کہ او اوندا احتساب کرنا پے او اوندا محاسبہ کرنا پے ہوں تناظر وچ محسوس کرے سو اپنے شعر کو کہ شیشہ دیکھن دکھالن تا سود پونے شیشہ دیکھن دکھالن تا سود پونے کہندے کہندے کنو کون کانا ہوتے کیا بات ہے خوبصورت دکھالن تا سود پونے کہندے کہندے کنو کون کانا ودے اور ان کو پھلیں دی چادر کجیسی کدائیں سب یہ چادر پوہیں گے ان کو پھلیں دی چادر کجیسی کدائیں جیرا کنڈے تے کیتی ٹکانا ودے خوبصورت ہے سر خوبصورت پھلیں دی چادر کجیسی کدائیں جیرا کنڈے تے کیتی ٹکانا ودے اور چھالے مہندی تے تھل سیج خادم دی ہے چھالے مہندی تے تھل سیج خادم دی ہے سر دی سختی کو سمجھی سرانا ودے جیرا سینے دے وچ ساہ سمانا ودے چینا چینا ودے کیا بات ہے سر کیا بات ہے